کہ ساڑھے سر تے اگر کہ پاکا دا قیمتی دین نہ ہوتا ساڑھے سر تے اگر کہ پاکا دا قیمتی دین نہ ہوتا سچی گالے منکر تا زندگی کدی یار بے چین نہ ہوتا سچی گالے منکر تا زندگی کدی یار بے چین نہ ہوتا ستھا لج دیاں حسنت کھون پلندہ کہ کدے ویچ حسنین نہ ہوتا آج رنگ محفل دا نائی بڑھتا جے ذکر حسین نہ ہوتا آج رنگ محفل دا نائی بڑھتا جے کیونکہ بہت سونا والی کوثر دا علی پاک دا ناز حسین ہے زہرا دے خیر دی برکت ہے کتی تاں پرواز حسین ہے زہرا دے خیر دی برکت ہے کتی تاں پرواز حسین ہے محبوب لطیف تے خالق دا کوئی بچلا راز حسین ہے بدی دنیا نقل کرن دیجئے بڑی اصل نواز حسین بدی دنیا نقل کرن دیجئے بڑی اصل نواز میں نوکر میں مرشدہ دے نوکران دا بھی نوکر ایک باری سنجا ہاتھ بلند کر کے نار آیا حید علی بہت سونا والی کوثر دا علی پاک دا ناز حسین نے زہرا دے خیر دی برکت ہے کتی تاں پرواز حسین نے محبوب لطیف تے خالق دا کوئی بچلا راز حسین نے کوئی بچلا راز حسین نے بدی دنیا نقل کریں دیگے بڑی اثر نواز حسین ایک جانے نیاز جانے رسمی دل دا راز جانے سمر گلے تے چلا تو خنجر حسین جانے نواز جانے اور آخر تے اپنے مرشد عقیدت دے دو شیر ہیں میں ضروری سمجھنا توجہ کرے پیر بھائیوں کہ لجپال رسول عربی دے دل پرتے خاص اور سے لجپال رسول عربی دے دل پرتے خاص اور سے آج راجڑ پاک دے ویر سر لالن الماس دا اور سے آج راجڑ پاک دے ویر سر لالن الماس دا اور سے کائنات چچسد غریبہ دے آج قدر شناستا اور سے کائنات چچسد سارے پیر بھائی آج میرا چوتھے مصرے سے کائنات چچسد غریبہ دے آج قدر شناستا اور سے رہ بسدا آج کا سخیاں دا آج پیر عباس دا اور سے لجپال رسول عربی دے لجپال رسول عربی دے دل برتے خاص دا اور سے آج راجن پاک دے ویرس ہر لالن الماس دا اور سے کائنات اسد غریبہ دے بڑے قدر شناس دا اور سے رہ مسدا حج کا سخیاں دا آج پیر عباس دا اور سے شیر سوریا ہے بڑی ہی عقیدت دے محبت نال بسم اللہ کہ شہباز عرش ولایت دا سلطان غلام عباس شہباز عرش ولایت دا سلطان غلام عباس مہاراجہ دل دی دھرتی دا ذیشان غلام عباس شہباز عرش ولایت دا سلطان غلام عباس مہاراجہ دل دی دھرتی دا ذیشان غلام عباس میرے دل دے تخت مقدس دا پردھان غلام عباس میرے دل دے تخت مقدس دا پردھان غلام عباس اسی نوکر اسد شیرازی میں ساڑھی جان غلام اسی نوکر اسد شیرازی میں ساڑھی جان غلام عباس ساڑھی جان غلام عباس ذکر فرما
رسول اللہ بسم اللہ سبحان اللہ شیر میرا آخری واجد بھائی میں دعوت سخن پیش کرے انہاں پاکاں دا انہاں سائیاں دی نسبت دا سہارا لے کے انہاں سائیاں دی بارگاہ مقدس دے نال میں ایک عرض کرنا چاہنا کہ اسی نوکر پیر شیرازی میں ساڑھے سر سرکار دا ہاتھ اسی نوکر پیر شیرازی میں ساڑھے سر سرکار دا ہاتھ کیڑے خوف انسانو معاشر دے ہاتھ ویچ دلدار دا ہاتھ کیڑے خوف انسانو حقیقت سچی ہوئے کیڑے خوف انسانو معاشر دے ہاتھ ویچ صدقان تے صاحب اسرار ہاتھ میں